کی مثال دیواں عشق ہووے سچا مل پہ جاندا حسن مصر دے وچ جے آوارے عشق شور کنان وچ پہ جاندا کوئی کول رہ کے جادو گر آکھیں تے کوئی آیا دوروں درجے لے جاندا ادوں رہندا ہی ککھ سردار سائیاں جدوں اپنا ہی ککھ نہ رہ جاندا میرے خیال ہے کئی دوستاں نوں سمجھ نہیں آئی جملہ بڑا باکمال سی ادوں رہندا ہی ککھ سردار سائیاں جدوں اپنا ہی ککھ نہ رہ جاندا جدوں یار دے نام تے کوئی تن من دھن لٹا دے پھر مل پہ جاندا ہے قدر تے تاں ہی پیندی ہے نا جدوں عشق دے بازار دے اندر وک جائے جب تک بکے نہ تھے کوئی پوچھتا نہ تھا تو نے خرید کر انمول کر دیا اونچی بولو سبحان آئیے میری سرکار دے غلاموں ویس لجپال نبی دی بارگاہ دے اندر آیا بھی کوئی نہیں یہ بھی سوال پیدا ہوتا ہے حضور دی بارگاہ وچ بھی نہیں آیا اجے صحابہ بھی یمن وچ نہیں گئے تو ویسے کرنی نو کلمے دی دولت نصیب کیویں ہوئی وہ دور تے ایسا سی جس دور دے اندر موبائل فون وغیرہ مواصلاتی نظام ایسا سسٹم نہیں سی تے حضرت ویس نو کلمہ کس نے پڑھایا بڑی با کمال بات اونچی بولو سبحان اللہ 20 سال تک ویسے کرنی زندہ رہے حضور دے مبارک دور وچ کتنے سال بھی 20 سال تک حضور دے مبارک دور وچ ویسے کرنی زندہ رہے تے زیارت بھی کوئی نہیں کیتی تے عشق ایسا با کمال سی کہ حضور مدینہ المنورہ دے اندر اپنے عاشق صادق دیاں گلاں کردے رہندے اونچی بولو سبحان اللہ ایک دن آپ اونٹ چرا رہے ہیں آپ دا یہ پیشہ سی سارا دن اونٹ چرا دیں جدو رات لوگ سو جاندے نے اس وقت گھر آ کے ماں دی خدمت کر دیں آپ اونٹ چرا رہے ہیں یمن دے جنگلاں دے اندر ایک دن اچانک فضا دے اندر میرے نبی دے مبارک کلمے دی آواز گونجی غیبوں ایک آواز گونجی کلمہ بڑا باکمال سی لا الہ الا اللہ محمد الرسول اللہ حضرت ویسے کرنی جھوم گئے کلمے دی آواز سن کے ایسے مست بے خود ہوئے تے ذہن دے اندر خیال آیا اس کلمے دے اندر جس ذات دا نام ایڈا سونا ہے وہ ذات کیڈی با کمال ہوئے گی اور جن دا نام ایڈا سونا ہے وہ آپ کیڈا سونا ہوئے گا اتھے ہی کلمہ پڑھ لیا 20 سال تک حضور دے مبارک دور دے اندر حضرت سیدنا ویسے کرنی زندہ رہے زیارت نہیں کی تھی بے ظاہری طور تے میرے مصطفیٰ کریم علیہ السلام دی لیکن کلمہ پڑھیا حضور دے غلاماں اچھی ذرا بولو سبحان اللہ اسے واسطے کڑی والا تاجدار قلم چکیاں فرما دینے جیڑے جیڑے دن دا نام تیرا میں تے وچ کلمے دے پڑے آ جس دن دا نام تیرا میں تے وچ کلمے دے پڑے آ اسے دن دا روح میری نے پیار تیرے لٹ کھڑے آ اسے دن دا روح میری نو پیار تیرے لٹ کھڑیا 20 سال گزر گئے حضور دا کلمہ پڑھ دے شکر بانی کر دینے روزانہ اونٹ چرا کے شام ایک دن آپ دی ایک نصیحت موضوعات پھر اگلی گل کرنا ایک دن آپ اروڑی تے کھڑے سن بالکل سادگی دا عالم سی اونٹ دے اون دا لباس پہندے سن کھل دا لباس پہندے سن تے آپ جدوں گٹھلیاں چون رہے ہیں گٹھلیاں چون کے آپ وہ ویچ دیندے سن تے جو کھانا ملدا خرید کے کھانا خود بھی کھاندے ماں نو بھی باقی اللہ دے رستے تقسیم کر دیں آپ گٹھلیاں چون رہے نے تے کتا بھی دوروں آ کے اپنا رزق روڑی تو تلاش کرن لگ گیا انہیں جدوں ویکھا آپ نو تے آپ تے بھونکیا حضرت ویسے کرنی نے اس کتے نے فرمایا بھونکدا کیوں فقیراں تے یاد رکھ
اگر میدان حشر دے اندر پل صراط میں کامیاب ہو گیا نا، کامیابی نال گزر گیا تے میں چنگا ہاں، اگر میں پل صراط تے ناکام ہو گیا پھر تو میں تو چنگا ہے، پھر بھوکنا تیرا حق بندا ہے میرے تے۔ یعنی ایسے عاجزی والے کہ اندازہ فرمائیے زمین تے انہوں نے جان کا کوئی نہیں، لیکن آسمانہ دیاں گلیاں چ میرے مصطفیٰ نے فرمایا فرشتے ہر ویلے اویس دا ذکر کرتے رہتے ہیں۔ دوستان عزیز ایک روایت دے اندر آندا ہے شیخ یحییٰ منیری رحمت اللہ علیہ آپ نقل کرنے فرما دیں ایک دن اللہ دے فرشتے بڑے مست و بے خود ہو گئے، ایسی خوشبو آئی ایسی با کمال، فرشتے حیرانگی دے نال ایک دوسرے نو سوال کر دینے کم و بیش 6 یا 7 لاکھ سال ہو گئے اللہ نے سانو پیدا فرمایا، آج تک ایسی خوشبو با کمال نہیں آئی جن نے اللہ دے فرشتیاں نو مست و بے خود بنا چھڑیا۔ فرشتے ایک دوسرے کو سوال پہ کرتے نے خوشبو کتھوں آئی، پر جواب کوئی نہیں دے سکیا۔ سارے فرشتیاں نے جبرائیل علیہ السلام کو سوال کیتا اے نوریاں دے تاجدار تینو اللہ نے بیت المعمور دا امام بنایا، ہر نبی دا صحابی تے نبیاں دی بارگاہ جان والا، ہر آسمانی کتاب دا تینو رب ذوالجلال نے حافظ بنایا، آج دس تے صحیح ایسی با کمال خوشبو کتھوں آئی جن نے فرشتیاں نو مستو بے خود کر چھڑیا۔ جبرائیل بھی جواب نہیں دے سکے، جواب لین واسطے میرے مصطفیٰ دی بارگاہ وچ حاضر ہوئے نے، حاضر ہو کے رض کر دینے سونیا اتو اللہ نے پردہ کوئی نہیں رکھیا جن نے اپنے جمال نوی تیرے تیاشکارا فرمایا، اپنے دیدار دا شرفی عطا فرمایا، نالے فرمایا الرحمن علم القرآن، اے کملی والے آؤ اج فرشتے حیران نے کہ انہوں نے ایسی بابرکت با کمال خوشبو کتھوں آئی جن نے فرشتیاں نو مستو بے خود کر چھڑنیا۔ میرے کریم نبی علیہ السلام نے مسکرا کے فرمایا او جبرائیل گل تے راز دیئے انہوں راز ہی رہن دیو، راز کھل نہ جائے، لیکن جبرائیل اصرار کرتے نے نہیں سونیا کیونکہ عاشق فرما دینے جڑے راز حقیقت جان گئے تیوں راز حقیقت کھولتے نہیں، جنہ نہیں ویکھیا او کرن گلا تے جنہ ویکھ لیا او بول دے نہیں۔ فرمایا راز ہی رہن دے، پر جبرائیل دا اصرار ود ہے، عرض کر دینے نہیں سونا۔ فرشتیاں میرے کو سوال کیتے جواب نہ دیواں تے استاد کیسا، مینوں تیرا در نظر آیا حضور دس سکنے نے۔ میرے کریم نبی نے فرمایا جبرائیل پھر سن، او کرن دیاں ٹبیاں دے اندر، او کرن دیاں جنگلاں دے اندر میرا ایک دیوانہ عاشق رہندا ہے، اج میری محبت دے اندر اونے ایک پیار دی آہ ماری، اے خوشبو کسی اور دی نہیں او دی آدھی خوشبو آئی ہے۔ ویسے کرنی دے سینے وچوں میرے عشق و محبت دی ایک آہ نکلی ہے اور اس آہ نے تھانوں سارے فرشتیاں نو مدہوش کر چھڈے۔ سینے چ حضور دا ایسا پیار، اے امانت عشق سی جدے انکار واسطے دے واسطے جدو اللہ فرماتا ان عرضنا الامانۃ علی السماوات والارض والجبال، اسی اپنے عشق دی امانت نو جدوں آسماناں تے زمیناں تے پہاڑاں تے پیش کیتا فابینا ان یحملنها، عرض کر دینے مولا اسی نہیں اٹھا سکتے، اللہ فرماتا واشفقنا منها، اس امانت تو ہی ڈر گئے اسی اٹھا ہی نہیں سکتے، وحملها الانسان، انسان نے سر جھکا کے عرض کی تھی مولا میں حاضر ہوں تیرے عشق واسطے میں حاضر ہوں، تے مڑ اگے اللہ پیار دی جھڑک دیندے رب فرماتا انہو کانا ظلوما جہولا، او کمزور جے بندے ایڈا وڈا بوجھ اٹھا لی تو تے ظالم تے جاہل نکلے، ہے پیار دی جھڑک اللہ جل شانہ دے دربار۔ یہ بات بڑی لمبی ہے، میرا موضوع درمیان تشنا رہ گیا، پھر کدی انشاءاللہ اللہ کریم حضرت ویسے کرنے دی سینے چ اس آہدہ ایک ذرہ سا گناہگاراں نصیب کر دے، بیڑے پار ہو جان گے، آمین بجاہ نبی۔